فرمایا میری دھی اج بڑے بڑے سوال کرے دی پئی توجہ ہے یار یہ تے کو کیسے کہیں بابا خیمے دے اندر پاک بیٹا بیٹھا آگیا بیٹھا سکینہ چند منٹے بعد تو یتیم تھی ویسے سکینہ تو یتیم تھی ویسے اج ہن لوگوں کنو بن کے پوچھو جنہاں دے نوجوان پتر مر گئے نوجوان پتر رب کو پیارے تھی گئے یا بابا رب کو پیارا تھی گئے نوجوان بھی شادی جو کریے ہر بیادی کا بندہ نظر پہ آگے رشتہ دار بھی نظر پہ آگے چاچے بھی نظر پہ آگے مامے بھی نظر پہ آگے ایک ابا نظر نہیں آیا اماں نظر نہیں آئی جون بک بک نیل میں پیا بہنے ابے ابا آج تو ہو گیا میری شادی تو خوشیاں منانے ہاں اماں آج تو ہو گیا میں گھومی دھیان لانے ہاں خوشیاں منانے ہاں تلے قدمے ماں تے جنت ہے سدے آقا دا فرمانے نہ اچا بول نہ چھڑکا دے قرآن دے وچ بیان مائے دا گھر وچ برکت ہے وہ بن ماں دے گھر ویرانے جد اکرم ماں پیو راضی ہے ادھر راضی رب رحمان ہاں ٹھر پیا ہوئے تو دو ہاتھ بلند کر دے کچھ سبحان اللہ یا اللہ ہن جو سبحان اللہ اچا کے آمن والے سال میرے پیر حسین دے روزے دی زیارت نصیب فرما میرے پیر حسین کربلا دی پاک زمین تے جڑے ویلے پہنچ یزید کو مخاطب کر کے فرمایا او یزیدیو اج میں تواڈے کول گڑ گڑ کے پتلے گھنسا علی اکبر دا بھی پتلا گھنسا علی اصغر دا بھی پتلا گھنسا اور تے محمد دا بھی پتلا گھنسا آپ نے ہزارہ یزید کو واصل جہنم کیتا ایک یزیدی علا پہ وہ کہ یارا ای کرو کوئی بندہ آسان سنانے ورنہ حسین کہیں کو کہنا بچے سے اسا سنے سے محمد کرانے والے دیا تلوارا ایویں نہیں رک جا انہیں دیا تلوارا رک جن تے رب دی عبادت واسطے رک جن ایک بندے نے